نبی پاک نے فرمایا یا علی تقسیم النار والجنہ. شروع تقریر تسی کتے ڈکھنے ہو گئی یہ بچے یہ دے نام آ آکھیا علی انت قسیم النار والجنہ. اے علی کل قیامت والے دن جنت دے دوزخ دی ونڈ تو کرنی ونڈنی تو ایک تقسیم تو کرنی ہے تقسیم تو کرنی ہے. کیوں مولا علی مشکل کشا شیر خدا یاسوب المؤمنین آکھیا جاندہ ہے. اے حضور نے فرمایا علی انت قسیم النار والجنہ. جنوں تیرا دل چاہے دوزخ سڑ دیں جنوں تیرا دل چاہے جنت وچ نال ہی لے جائیں. اچھا اے ساڈا عقیدہ ہے بے شک سبحان عقیدہ بھی ہے تے عقیدت بھی ہے ونڈنی علی نہیں اے ساری عقیدت مولا علی یہ ساڈے پیر علی نے جنہاں دی ولادت ہے یوم علی ہے انہاں نے تقسیم کرنی ہے پر عقیدہ اگلے مصرے وچ ہے کہ ونڈنی تے علی نے اور انہیں ونڈنی کیوں توجہ ہے نا. علی نے جان دینا اونوں کدے جنت. علی نے جان نہیں دینا اونوں کدے جنت. علی نے جان نہیں دینا اونوں کدے جنت. علی نے جان نہیں دینا اونوں کدے جنت. کیوں نہ جس دی نال صحابہ دے دوستی ہوئے خدا ہے جو دا جہاں دے. بھئی عقیدے والے بندے بیٹھے ہو علی نے جان نہیں دینا انہوں کدے جنت. نہ جس دی نال صحابہ دے دوستی ہوئے. انہوں نہیں جان دینا جنہیں کسے صحابہ نہ بھی گزاری ہوئی. علی نے رنگیا جگہ جہان علی نے رنگیا جگہ جہان 196 والے علی نے رنگیا جگہ جہان. زمانے میں انج کوئی رنگ نہیں سکتا. توجہ علی نے رنگیا جگہ جہان زمانے میں انج کوئی رنگ نہیں سکتا. حسین صبرہ دی حد مکائی ہوں اگے کوئی رنگ نہیں سکتا. زمانے نو انج کوئی رنگ نہیں سکتا. حسین صبرہ دی حد مکائی اگے کوئی رنگ نہیں سکتا. یتیم قیدی غریب بڑھ کے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. قرآن ہے. یتیم قیدی غریب بن کے یتیم قیدی کری صاحب یتیم وہ ہے نہیں غریب وہ ہے نہیں قیدی وہ ہے نہیں بن کے آیا کون سید الملائکہ جبریل امین جنہاں دی گل سن رہے سی علی نے پوچھ رہے ہیں کہ کتھے ہے جبریل یہ در زہرا دے آیا ایک دن یتیم بن کے ایک دن قیدی بن کے ایک دن غریب بن کے یتیم قیدی غریب بن کے. اللہ توجہ ہوئے علی نے رگیا جبے جہانوں زمانے نو انہیں کوئی لنگ نہیں سکتا. حسین صبرہ دی حد مکائی انہاں کے کوئی لنگ نہیں سکتا. یتیم قیدی غریب بن کے سانو روح القدس نے دسیا شریف اس در تو سنگ نہیں سکتا کمینہ ہے در تو منگ نہیں سکتا. شریف ماں میں بچے لے رہے بولو ذرا یہ عقیدت ہے. شریف اس در تو سنگ نہیں سکتا کمینہ ہے در تو منگ نہیں سکتا. عقیدہ آگے ہے. عمل چنگا لگتا ہے جی ادا چنگی ہو گئی. عمل چنگا لگتا ہے عمل چنگا نماز ہے روزہ ہے حج زکات ہے صوم و صلات حقوق اللہ حقوق العباد کوئی عمل چنگا لگتا ہے. صوفی صاحب عمل چنگا لگتا ہے جی ادا چنگی ہو گئی شرم چنگی ہو گئی حیا چنگی ہو گئی ضرورت دلیل ثبوت بھی کوئی نہیں. صدیق چنگا لگتا ہے جی ماں چنگی آپ جڑے سمجھے رہے انہوں نے سلام ہے بھئی عمل چنگا لگتا ہے جی ادا چنگی ہو گئے شرم چنگی ہو گئے حیا چنگی ہو گئے ضرورت دلیلہ ثبوت
سبوتاں دی کوئی نہیں صدیق چنگا لگتا ہے جے ماں ابھی چنگیاں ماں دے جڑے چنگے پتر نے ذرا ڈٹ کے بابا ایک آپ کو جمعہ پڑھتا سی یہ آپ نے خطبات میں بھی لکھا ہے وہ جمعہ پڑھتا سی پیدل آ کے تھے نا ایک دن بارش کی وجہ تو بیچارہ کھس گیا رہ گیا میاں صاحب کی عادت ہوتی سی آپ نا جمعہ پڑھا کے نا آخر تے جانا کھلوتے رہنا سارا ملیاں چل جانا وہ جس دن وہ لیٹ ہویا نا تے آیا تو وہ تقریر نہ سنی گئی تقریر نہ نہیں سی بارش ہو رہی سی رستے بیچارہ لیٹ ہو گیا کیسے اچھے لوگ سن عالمانہ سن دے سے ان تے خدا دی قسم علم تے کی ہے دیندار کتھوں ایسے اخلاص حرکت لے دکاندار بیچارہ سے ہن دیکھنا ذرا اللہ دے فقیر دی گل جب جیویں بھی نام شیر ربانی دا نام وہ بندہ سارے چل گئے تھے وہ اتھی آپ نے فرمایا بلیا خیر ہے سارے چل گئے تھے تینوں کو کام میں وہ کہتے نہیں نہیں میں کوئی فرمایا وہ پریشان لگ رہا ہے تو سرکار کوئی پریشان فرمایا نہیں تم لگ رہے ہیں یار کہنا سرکار ہوتے کوئی نہیں مینوں اج یہی پریشانی ہے ہر جمعے تواڈے پیچھے آ کے جمعہ پڑھنا سکو اللہ رسول دی گل مل جاندی سی اج رہ گئے سونے بازار چوں نہ تواڈی ریکارڈنگ ملدی نہ کوئی مطلب کمانوں چھٹیا تیر منہ چوں نکلے لفظ واپس بھی نہیں آ سکتا بس آئی پریشانی آئی پریشانی میاں صاحب فرمایا بس یہی پریشانی وہ کہتا سونے یہ کو کٹ پریشانی میرے واسطے بہت بڑی پریشانی فرمایا نہیں یہ تے پریشانی وہ پریشانی جڑی اللہ دے ولی دے کے رہ گئے مشکل کچھ حاجت روا ہونا اللہ دی عطا دے نال آکھیا وضو ہے اے سونے دوبارہ فرمایا تازہ وضو کر تازہ وضو کروایا خود بھی تازہ وضو کیتا ایک وضو والی چوکی تے اس نو پایا دوجی تے آپ پہ کے 1.5 گھنٹہ مصطفیٰ دا ملاد 1.5 گھنٹہ کلے 1 to 1 ملاقات دے وچ حضور دا ذکر وہ سن کے سر پھڑ کے بیٹھ کے آندا نیا وی اتنی کھیچل میرے کلے واسطے آکھیا چلا ہے تینوں کتھے سنایا ہے سجنا اساں ایک نو بھی سنانا ہوے پاوی مولا نو راضی کریدا ہے لکھاں نو سنانا ہوے پھر بھی مولا پیسے لے کے نا پیسے لے تے سونے دا ذکر کرنا یہ تے بڑا سوکھا ہے یہ تے میں کہوں بھی داؤں کو اپنے ذہن چ اپنی آواز جے میں بھی انہیں کرنا ہی کیوں بھائی نہیں کر سکتا کوئی بھی کر سکتا ایک ہے پیسے لینا تے ذکر کرنا ایک ہے پیسے دینا تے ذکر سننا اب جی تو سمجھ آئی گئے بند ہوئی ہے نا ایک ہے پیسے لے لے تے ذکر کیتا کہتا سوا آدھا پونا تے ایک ہے کہ سونا دے بھی جانا ہے سنی بھی جانا ہے اینا کہ مسئلہ تے دنوں نسیان ہوگی ہوگی جی حشر والے دن عاشقاں دے وچوں سونے مصطفیٰ نے طلب کیتا تے کیڑے عاشق نو سونا پہلے طلب کرے گا اے لین والے جی برادری ہوئے عاشق ہوئے سرکار نے تو ملاؤں گے اسا کو اللہ معافی دے حضور دے کرم تو بغیر کنے جانا ہے لیکن نہیں ان عاشقاں دا جنہ صدیق یار غار دے سکتے سبحان اللہ جڑے میرے من فقط رحمان اللہ قرات مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنہ ایک درم یار غار آکھے جنہیں میرے نبی دے ملاد دے خرچ کیتا نا وہ کلہ جنت وچ نہیں کان رفیقی جنت وچ بھی میرا ساتھ ہوئے اللہ انہا اولیاء بڑی مشہور ہے تسی ہو سکتا ہے یار بھی تو سن دو ہر خواجہ صاحب کی چھٹی دے بابا صاحب کے دوست دے دادا صاحب کے اللہ جس ولی کا بھی اللہ انہا اولیاء اللہ انہا اولیاء آیت نال اختلاف نہیں کئیاں ثابت کیتا ہے کہ اے اولیاء اللہ کو مراد غوث پاک نے کوئی شک نہیں بالکل ہے کئیاں آکھیا خواجہ صاحب نے کوئی شک نہیں ہے نہیں کئیاں آکھیا بابا صاحب نے آکھیا کوئی شک نہیں وچ نہیں بلکہ اے 3-4 کی بلکہ حضور دی امت تو لے کے قیامت تک صبح قیامت تک جیڑے بھی اللہ دے ولی نے سارے اولیاء اللہ کی شامل ہیں سبحان اللہ اور میرا ایک سوال ہے جامع غوث رضویہ آ جاؤ کہ جدوں یہ آیت نازل اللہ انہا اولیاء اللہ کیا غوث پاک ہے ایسا نہیں بولو خواجہ صاحب ایسا داتا صاحب ایسا بابا صاحب ایسا پھر جدوں یہ نہیں سنتے اللہ کیوں آکھیا اولیاء
کوئی شابش کر گئی تو میرا بول پہ گیا ہاں جنہیں ہلے نے نا بھئی یہ تے اٹھے نہیں اللہ کی نام آندہ ہے اللہ خبردار انہا اولیاء اللہ جنہیں میرے ولی نے نا لا خوف علیہم ولا هم یحزنون انہاں نو کوئی خوف تے کوئی غم نہیں وہ کیڑے نے وہ ہی نے مصطفیٰ دے جان اشار سے آتا نے اور انہاں دے وچوں نبی دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم سے خلفاء دے وچوں جنہاں دا ذکر کرنے واسطے سی خاص جامعہ غوثیہ رضویہ دے ذریعے بزم سجائی ہے اللہ سنائے انہوں اپنی بارگاہ قبول فرمائے کوئی کرا سکتا میں خضر نہ ملنا بابا ایک اٹھ گیا انہوں نے کہا اسی تنوں ملا دینے ہو خضر نہ خواجہ خضر نہ ملنا اسی تنوں ملا دینے انہوں نے کہا ملا آندھا ہے جنہیں ملنا کیویں ملنا ہے آندھا ہے میں غریب ہاں ماڑا ہاں گھر دا راشن تو پوا دے خضر نال میں ملا دینا انہوں نے کہا دے کڑی گا انہوں نے کہا بادشاہ چلے وظیفے کر رہے ہیں میں نہیں خضر نال ملاقات ہوگی تے گھر دا پھر کنے چوڑا چلا تو راشن سوٹنا ہوتے ذرا 6 مہینے دا راشن پایا پا کے جناب والا 6 مہینے دا راشن پا کے وہ چلے وظیفے تے کوئی نہ ہوئے مہینے 6 گزرے نے سلطان نے کچہری لائی آکھیا بابا کھڑا ہو جا میں کو خضر نہیں ملیا خضر نہیں ملیا آکھیا بابا جی خضر نہیں ملیا تو سامنے سے مل جائے گا آکھیا بادشاہ سلامت چلیاں دے اندر وعدہ گھاٹا ہو گیا ہے کوئی کلام وعدہ گھاٹا ہو گیا ہے صبر کر ملا دینے ہیں اے 6 دا سٹے ہی آیا ہو 6 دا ہو سو تسی سبحان اللہ سٹو ذرا اور یہ مولا علی تے چلیے ذرا اچھا 6 دا ہو سو انہوں نے کہا چلو پھر سو 6 مہینے دا راشن پایا سال گزریا خضر نال ملاقات نہیں ہوئی بادشاہ نے کچہری لائی کچہری لا کے آندا بابا کھڑا ہو جا خضر نہیں ملیا آندا کیڑا خضر میری کی اوقات ہے میں خضر کو ملا میں تے ماڑا سا غریب سا میں تے گھر دے راشن واسطے ایک تعاون حاصل کرنے واسطے کیتا سی بادشاہ نے آکھیا وزیرو مشیرو مینوں مشورہ دو ایدی سزا کی ہونی چاہیے وہ ایدہ کی ہونا چاہیے سال لنگر کھا گیا بادشاہ دے خلا نہیں ایدہ کی کریے ایک اٹھے کہندہ اینو بادشاہ انج کر اینو ٹوک وٹ دے اینو قتل کر دے ایک نے آکھیا اینو قتل کر دے ایدی تاؤن لا دے آکھیا اچھا تاؤن لا دے مجمع سے ایک بابا بیٹھا سا وہ کہندہ ہاں بادشاہ آ صحیح کہہ رہے انجی کر لے اچھا میں نے کہا اور مشورہ دو دوجہ آیا انہوں نے کہا بادشاہ نہ تاؤن نہیں خالی اے دے بوٹی بوٹی کیما کر کے کتے آگے بات اچھا وہ بابا پھر اٹھیا وہ کہندہ ہاں اے بھی ٹھیک کہہ رہے بادشاہ اے دے مشورے علی غور کر بادشاہ ایک خاص غلام سی ایاز کھڑا ہویا آندہ ہے بادشاہ سے مجھے سال تیرے کو ٹکڑ کھا گیا ہے سمندر جو بالٹی نکل بھی جائے تو فرق کوئی نہیں تے معاف کر دے انہوں معاف کر دے کی ہوگی وہ بابے میں جنہیں نورانی بزرگ سن وہ اٹھے آندے نے بادشاہ مشورہ تے اس بندے دا بھی صحیح ہے تے ایدے تے بھی عمل کرتا ہے بادشاہ کیا گل ہے یار تینوں دے بندے وکھرے وکھرے مشورے نے تے تینوں ہی کیویں صحیح ہو گئے اس بابے نال پہلے گل کیتی جائے کہ بابا جی او کہنے تاؤن لا دو تساں کہ یہ بھی صحیح کہہ رہے ہیں او دا کیما کر کتے آگے ساڈے تو آندا یہ بھی صحیح آن دا معاف کر تو یہ بھی صحیح تو بلا کی ہے کی شے توجہ کرنا حضرات انہیں کہ تم کون ہے آکھیا ہائے ہائے او نے جڑی گل کیتی سی نا کہ اے دا قتل کر دے اینو قتل کر دے آکھیا اے دے باپ دادا جلاد رہے پھانسیاں دے رہے وہی پھر سان دا پتر سان نام ہی ہوئے متے پھلی لازمی ہوگا انہیں مشورہ بھی ہونے کا دیتا ہے اچھا تے آ دیڑا ہے نا آ جڑا دا سی کیما کر ایک ذات دا کسائی ہے تے انہوں ہر شہر جو ہی ہے ٹوکو بڑھ
انہیں بھی اپنے برادری کے حساب نال بہت اچھا دیتا ہے آخیا تے آ جڑا تیسرا سی نا جنہیں آخیا معاف کر دے یہ نبی دی آل ہے اتوں ہی جانا ہے علی پاک تھی سمجھے رہے مولو کدھر ادھر ہو گیا ہے اتوں ہی جا رہے ہیں نبی دی آل ہے تے جیڑی آل رسول ہے نا اے ذات دے نال کسے دے ویر نہیں رکھنی اے معاف کر چھٹی ہے اس واسطے نے اپنے ابا و اجداد دا او سلسلہ برقرار رکھیا ہے اے سید زادہ ہے بادشاہ اے دے مشورے تے عمل کر کے انہوں معاف کر سلطان کب کر رہ گیا اللہ ہوئی ایاز اینی دیر دا تو میرے نال ہے تے تو مینوں دسیا ہی نہیں تو نبی دیا ہن ویکھ ایاز اکبر کے کرتا ہے عرض کرتا ہے بادشاہ جے میرا بندہ چاک ہویا ہے اس بابے نے دسیا ہے میں سید زادہ پھر آج بندہ ہے بھی چاک کرنا بابا بھی عام نہیں یہی خضر آئیو پھر وہ خضر آئیو اے اللہ تیمو سلامت رکھے کی نام رکھیا بابا آخیا آئی خضر لے سونیا بادشاہ بھی نبی کے آل دے وسیلے نال خضر ملے اوے جڑی آل دے وسیلے نال خضر ملے او دی آل جتھوں چلی ہے اس علی دا کی مقام ہو اور پھر اتفاق ہے تو انہوں اس گل دا سلام ہے کہ اللہ کری صاحب خصوصا ہن تے 13 دا پروگرام 12 نوں نہیں ہو سکدا 11 نوں نہیں ہو سکدا پر جدوں مولا علی شیر خدا دی ولادت ہوئی نا 13 رجب ادو بھی دن جمعے دا ہی ہولی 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 آخو رسول ہاں ہاں ادو بھی جمعہ حضرت فاطمہ بنت اسد اے مولا علی دی والدہ نے آپ فرما دیا نے میں خانہ کعبہ دا طواف نہیں کر رہی ہوں چوتھا چکر مینوں درد محسوس ہوئی میں رب دی بارگاہ عرض کیتی یا اللہ جنم دیتا سی تو فرمایا سی بیت المقدس تو دور چلی جا یا اللہ میں بھی تے تیری بندی ہاں طواف مکمل نہیں ہویا چوتھا چکر ہے میں کی کراں حاطف تو آواز آئی ہے او عیسیٰ دی ماں سی تو علی دی ماں وہ دے عیسیٰ دی ماں تو علی دی ماں بیت المقدس یہ بیت المقدس امنا کر اچھا تو یا اللہ پھر کی کر یہ تے درد شدت اختیار کر دی جا رہی دو روایت دیوار شاہ جیڑی آندے نے جبی طرح دوجی دروازہ کھلے کئیاں محققہ آخر ہے کہ وہ اوتھے ہی اللہ سونے نے چار جواری کی تھی حرم شریف کے اندر بی بی پاک دل تے اللہ سنے فضل فرمایا اور مولا علی کی ولادت ہو گئی سرکار سن شام حضور شام مل گئے آپ شام تو جو پلٹے نا بھئی ادھر گل میرے کو ٹائم بہت تھوڑا ہے شام آقا جو واپس پلٹے میں اطلاع ملی آپ دی چچی واللہ نے پتر دیتا ہے آپ خانہ کعبہ مل گئے 3 دن ہو گئے سن مولا علی دی ولادت نوں 3 دن ہو گئے نے اکھاں نہیں کھولیاں ماں آدیے چچیاں دیے سرکار دی حضرت فاطمہ بنت اسد عرض کر دیے نے آقا 3 دن ہو گئے نے اکھاں نہیں کھولیاں لگدا نبی نہ آئے سرکار نے فرمایا نبی نہ نہیں تے جہان والے نوں اکھاں دین والا یا رسول اللہ کہیں نہیں انہیں کھول مینوں دو ذرا علی دو کیا نقشہ ہے اس ہاتھ دے وچ علی پا گیا کیڑا ہاتھ اللہ اکبر ید اللہ فوق ایدیہم جدے ہاتھ نو رب اپنا ہاتھ آکھے جدے ہاتھ نو رب اپنا ہاتھ
چچی جان مینوں دے دو. آپ نے علی پاک نو لے آئے اینج گود وچ لے آئے. علی نے اکھاں کھول لیاں نے, اکھاں کھولیاں. اچھا بچپن جوانی لڑکپن شادی وغیرہ ایک وقت آیا تو حضور سے آبش موجود تھا کہ علی تینوں پتہ ہے کہ تو جدوں پیدا ہویا سے تے اکھاں نہیں سی کھول لی. اچھا تواڈے 196 چ کیڑا بندہ سر کٹوا جنوں آکھا ہے تینوں پتہ ہے کہ جدوں تیری ولادت ہوئی ہے تے اودوں کی ہویا سی تے او آکھے ہاں وہ آکھے گا مولوی صاحب مینوں کی پتہ ہے, مینوں تے ہون بھی نہیں پتہ. ہاں ہن بھی آਉਂدے ہوندے نا مسئلے لے کے سارے تے آکھے گا تینوں جی مولوی صاحب اسی تے مڑ جاہل ہوئے سانوں پتہ ہی نہیں, سانوں پتہ ہی نہیں. میں کہ ہن تک بھی پتہ نہیں لگا اے علی ہے اے عام نہیں. سرکار نے فرمایا علی پتہ تم آکھا نے عرض کی تھی آقا پتہ ہے پتہ ہے آقا پتہ ہے. فرمایا تو کیوں نہیں کھول رہے؟ عرض کی تھی آقا میں ارادہ کیتا سی اتنی دیر تک آنکھ نہیں کھولنی جب تک سامنے رخ بدعا جب تک میں سرکار کا چہرہ نہ دیکھا آقا میرے دل دے اندر ایسی آنکھ نہیں کھولنی. سونے فرمایا لا کر علی جے تو پیدا ہوندے ہیں اس نیت نال آنکھ کھولی ہے تے دیدار میرا کیتا ہے صحابہ وچ اعلان کر دینا اوے لوگوں النظر الى وجه علی عبادہ جیڑا جیڑا علی دے چہرے نوں تکے گا اللہ اونوں بھی ثواب عطا سانوں ویکھیا ہے اللہ جا پھر علی جیڑا ہن تینوں ویکھدا جائے. کعبے چ ولادت حیدر دی, کعبے چ ولادت حیدر دی, مسجد چ شہادت حیدر دی. کعبے ولادت حیدر دی, مسجد چ شہادت حیدر دی. فرمان رسول اکرم دا نظر الى وجہ علی عبادہ کی ترجمہ کر رہا ہوں. فرمان رسول اکرم دا تکدا جاوے گا عبادت دا ثواب لیندا جاوے گا. آؤ پھر جناب والا باب العلم دی گل کریے. سرکار نے جناب والا غسل بھی دیتا لے کے نہ پہنچ لے کے اکھا کھولیاں منظر وہی ولادت کا بیان کرے. اکھا کھولیاں سرکار نے گڑتی دیتی شاید کھنڈ نہیں زبانی نبوت ہولی ہولی نظر ہی نہ لگ جائے سونے نے. اچھا پھر گل تے پھر تہاڈی سطح تے آ کے کرنی پینی ہے نا. منڈا کو اگلی حرکت کرے نا تے فور اینوں گڑتی کیدی اے بڑا بھئی اے کدے تے گیا اوے اینوں کنے دتی سی گڑتی تے بی بی دے ہاتھ پاس آ رہے تے اللہ کرم ہی کرے تے آندی اے تائی تے گیا اے چاچی انہیں ادھر ہی داد کیا نہیں پہ اب علی حرکت ہو گئی تے جے مناسب ہی ہو گئی نا پیاری اے چندہ مانگو صدقے جان لو ادھر مانگو بھی دوں گی چندہ
تے ادھر اولی تائے تے چاچیاں دے کے آئے اور بی بی او کوئی خدا دا خوف کرو چنگی حرکت ہوئے آکھیا کرو رب دا تے فضل ہو گیا آخر گرتیاں دا اثر تے ہوندا ہے نا اے بھی ویکھو پھر جنوں نبی نے دتی ایدیاں حرکتاں پھر نبوت نال ملدیاں نے کہ نہیں حضور نے گرتی دیتی اچھا گرتی دیتی تے سرکار نے خود نوایا 3 دن تو بعد جب باہر آئیں گے نا حضرت فاطمہ بنت اسد آقا نے خود غسل دیتا ہے آقا جان دے سن اے علی اج غسل میں تینوں دے رہا پھر ویلا آوے گا اج میں دے رہا ماں اج نبی علی نو غسل دے رہا ہے کل علی نبی نو حل جزاء الاحسان الا الاحسان یہ ساتھ اے کلے یارے غار دے واسطے سرکار ہے آخر ہر ایک دا احسان ایتھی دے چھڑیا میں بدلہ دے چھڑیا مر ابو بکر تیرے احسان کا بدلہ رب بے مانگنا تھوڑا یا کیدے دی ٹھکائی دی کلی یک طرفہ ٹریفک دے نہ ہوئے کیوں میں او سالی نو مننا وا توجہ او سالی نو مننا وا آندے نے جی علی سن خلیفہ ہی ہو سن اور کوئی غاصب سی کوئی لٹیرا سی کوئی معاذ اللہ کی سی اے دشمن سن آل دے میں کیا سن علی نو مننا مننا میں کیا میں او سالی نو مننا جنہیں یارے غار دے وصال تو بعد اتنا گزرت تو بعد آپ دی منقوحہ حضرت اسماء بنت امیس نال جنہیں نکاح کیتا ہے وہ سنیاں دا پیر علی ہے لو ہے کہ نو سبحان اللہ وہی شریکہ کرنا ہے دشمنہ شادیاں کرنا ہے مجال توبہ اساں مرن جی مکانتا ہے میں کیا تو مکائے علی نے یارے غار دے جان تو بعد شروع کر اسماء بنت امیس نال اپنے پتر ہوئے نام انہاں دا بھی ابو بکر رکھیا انہاں دا نام عمر رکھیا انہاں دا نام عثمان رکھیا بلا شہید ہوئے میں اس ابو بکر دی گل کرنا توجہ ہے غسل دیتا پھر آپ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ چڑھ دے کے مطلب جوانی اور حضور نے فرما دیتا پھر اس موقع تو دے انا مدینہ تو علم ابو بکر نساسوہا عمر حبالوہا عثمان سخوہا علی بابوہا فرمائے لوگوں میں علم دا شہر ابو بکر دی بنیاد عمر دی دیوار عثمان دی چھت علی دا دروازہ علی علم دا کیے سونے دروازے دی لوڑ 2 بری پہ ہاؤلی بندے جو تھک گئے تو بس کرتے سے سبحان اللہ نے میں نے کچھ دسنا ہے کہ میں کی کرنا ہے ورنہ اگلے نے فون تے میں کٹی جا رہے ہیں میں کہ کوئی اتنے گل کو پیڑ دی ہو جائے دروازے نال واسطہ کنی بری پہنتا ہے 1 بری جدوں آئی بڑے مقرر تسی سنے ہوئے یہ گل یہ بھی ونڈ کسی نے کی تقریر صرف سنن دا نام نہیں ہوتا اور تینوں سلام ہے جنہیں یہ جملہ کیا ہے تقریر سمجھن دا نام ہوتا ہے وہ جی سمجھ آئی ہے تو سمجھ تقریر ہوئی تے جی سمجھ ہی نہیں آئی پھر آقا کھڑی آمد ہویا ہن سن دروازے دا واسطہ 2 بری آندے بھی یہ علم چ داخل بھی ہونا ہے مڑ بھی علی نال باہر جی فارغ ہو کے باہر بھی نکلنا ہے مڑ بھی علی نال باہر جو ساڈی مسجد بعد ماشاءاللہ اتنے تے لکھے علی مرتضی باہر بھی لکھ دو یا ہی مطلب سچی دسیا جو کوئی تکلیف ہوئے تانوں کو تکلیف ہوئے خوشی ہوئے یارے کار دا نام لکھو چوں یاراں دا نام لکھو 5 دن پاک سانوں کوئی تکلیف آپ برادریوں جا کے یا علی مدد لکھ دو آپ اپنے پیسے نال اینو گوارا مجھے ویسے مثال دیتی جاتی ہے کہ سارے دا یاراں دا نام لے آ جائے نا یار میرا فلانا یار ہے میرا بڑا جگری یار بڑا ایک دا چھڑ دیا ایک دا نام نہ لکھی تو آندے نے
साडा नाम ही लै होए असीं किहड़ा तेरा प्यो मारू नहीं इंज कहंदे तुहाडे नहीं कहंदे साडे तो तेरे नहीं कहंदे एक दा नाम ना लिया जाए आंदे इधर भी चलदा आंदे यार साडा भी नाम लै असां किहड़ा तेरा प्यो मारिया मैं क्या गल दी पंड हो गई जे नाम लिया जाए पता लग जाता है इन्हें कोई ना कोई मारिया है जेड़ा अली दा नाम नहीं लेंदा सानू पता लग गया बदर तो लेके मुगा तक फिर अली ने उन्हां दा मारिया इन्हां दे वड्डियां नूं फिर मारिया ये तां नहीं नाम है दे ओने छड्डिया ही सीधे आने जनाब मस्जिद होवे बाहर होवे सीधे आने नगर नगर गली गली नगर नगर गली गली अली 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 नगर नगर मुनाफा आ गया अली पाक को बाबुल इल्म दा इल्म जनाबे वाला परखण आ गए आंदे ने या अली बंदा साडा फौत हो गया है फौत होया कोई ओनू पहले समझा दिया आखिया कि तू मैं इंज करके मंजी ते पै जाने तैनूं इंज रुकीए दांगे ते अली पाक नूं लियाउने आ उन्हां नूं इन्हें जनाजा पढ़ाओ ते वो जदों जनाजे वास्ते अल्लाह को कहणगे ना तू उठ पई असीं ताड़ी मार देंगे आखांगे ओ आंदा मैं इल्म दा दरवाजा दे इन्ना पता ही नहीं कि जिउंदे दा ते जनाजा ही नहीं ते ओ साडी बड़े टहल सेवा हो जानी पूरे इलाके दे अंदर ये प्लान बनाया अली पाक आंदे या अली वो बंदा साडा एक दरवेश मर गया है वो आंदा जी मेरा जनाजा अली पढ़ाए ते आओ फिर चलिए आपने फरमाया पे लिया उठो किसे नूं ले जा किसे और को पढ़ा ले आख्या नहीं ओदी वसीयत सी आपने फरमाया अच्छा वसीयत फिर वसीयत पे अमल करना लाजिम है उसी दी वसीयत पे अमल करना है वाजिब है फरमाया सफा बना लो अली आ रहा है आओ फिर बनाओ आ रहा है अच्छा सफा बना लिया जीवते को आगे बात आपने फरमाया भी जनाजा तैयार है नियत कर लो आपने भी अली पाक ने भी नियत की थी 4 तकबीर नमाज़े जनाजा फर्ज किफाया सदा अल्लाह वास्ते दरूद दरूद नबी पाक वास्ते दुआ वास्ते जदों मैयत दा लफ्ज़ अली दी जुबान तो निकले दुआ वास्ते मैयत दे अल्लाह फरमाया इज़राइल हुक्म होवे रब्बे जलील फरमाया बेटा प्या है या अल्लाह वेखदा प्या फरमाया मेरे अली दी जुबान ते मैयत दा लफ्ज़ आ गया है एदी रूह ले जदों मैयत होई मर गया जनाजा पढ़ाया उन्हां पिछों दाढ़ी 100 कख भी नहीं नशे नशे आए थे देखा थे अली दे झूठे नाल भावें लख करी सच्चिया नाल ना करी करी एक उठी पै जाती है वो ना कहन ओए उठ वो हुण किथे उठे रोन लग पे आंदे या अली बंदा मर गया है फरमाया जनाजा भी पढ़ेगा पढ़ेगा जिउंदे दा सिर्फ निकाह हुंदा मोए दा जनाजा हुंदा ते इंज जिउंदे दा जनाजा नहीं हुंदा ते मोए दा निकाह भी नहीं हुंदा ये भी मसला पका लो यार ये बंदा मर गया फरमाया ते मरे दा ही पढ़ना आए यार ये बंदा जिउंदा सी असी गलती का इतराफ करने फरमाया जिन्नियां मर्जी मनो बंदा सीधा सी जदों अली दी जुबान चों मैयत दा लफ्ज़ निकले आए अल्लाह ने इन्हूं मुर्दा बना दिता है ये हुण अली दा मारिया है क़यामत वाले दिन ही उठे आख्या हुण क़यामत वाले दिन
پر علی دا مارے پھر اسی دیانے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی ہے گناہگار جو محشر میں فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں آخر دعوانا الحمدللہ رب العالمین.